اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا إنا جهلاء فأعلمنا. اللهم إنا جهلاء فأعلمنا. اللهم إنا نسألك رضاك والجنة. اللهم إنا نسألك رضاك والجنة. نسألك يا مولانا رضاك. نسألك يا مولانا رضوانك. كان النبي صلى الله عليه وسلم وأصحابه يسألونك رضوانك. مولاي رضوانك. مولا سبحان الراضی ہو چل. یا اللہ اپنی رضا عطا فرما. مولا اپنی رضا عطا فرما. یا اللہ نبوت دا سلسلہ بند ہے، الہ العالمین اس کا یقین کامل ہے، لیکن ولایت کھلی ہے. مولا الہ العالمین اس پورے مجمع کو اپنی ولایت عطا فرما. مولا الہ العالمین تو کانٹے بچ الہ العالمین پھل پیدا کر دے. یا اللہ توڑی طاقت عظیم ہے. الہ العالمین تو مشرکاں دے کار موحد پیدا کر دے. یا اللہ تو مشرکاں دے کار موحد پیدا کر دے. مولا کریم یا اللہ تو بت خانے اسی کعبہ دے الہ العالمین پاسدار پیدا کر دے. یا اللہ الہ العالمین اسو کو الہ العالمین اس صفت عطا فرما. یا اللہ سب میں توحید دی الہ العالمین. یا اللہ توحید دا ظرف عطا فرما، توحید عطا فرما. الہ العالمین مشرکہ دے عملہ سی نجات عطا فرما. یا اللہ بدعات سی نجات عطا فرما. یا اللہ بے راہ روی سی نجات عطا فرما. مولا کریم یا اللہ نوجوان بیٹھے دن الہ العالمین یا اللہ سی گندگی بھی ڈبے دے. الہ العالمین نوجوان دی توبہ تو کو قبول ہے. مولا سارا مجمع توبہ کر دے. یا اللہ توبہ قبول فرما. یا اللہ توبہ قبول فرما. مولا توڑے حبیب فرمایا دا سفید ریش کو دیکھ کر تو الہ العالمین اے اللہ نے مغفرت کر دے. یا اللہ تھا سفید ریش لوگنی. یا اللہ تھا علماء اے الہ العالمین توڑے پیارن. یا اللہ قرآن دے حاملین الہ العالمین. مولا کریم اس مجمع میں توڑے نیک بندے بیٹھے دن الہ العالمین کسی دے سبب مولا کریم اس سبب دی توبہ قبول فرما. اس رمضان سے پہلا اس دی مغفرت فرما. یا اللہ آج دے دن وچ اللہ مغفرت فرما. اس مسجد کو آباد فرما، اس علاقے کو آباد فرما. علاقے بچ مسجد بچ الہ العالمین اس پورے علاقے بچ جتنے بیمار ان شفا عطا فرما. بیمار ان شفا عطا فرما. مردن عورتن الہ العالمین چھوٹے بچن بزرگن نوجوان جتنے بیمار ان شفا عطا فرما. اسپتالاں بچ بیمار ان شفا عطا فرما. مولا کریم اسی حاجت منداں یا اللہ حاجات کو روا فرما. حاجات کو روا فرما. مولا مقروضاں قرض دی ادائیگی دے اسباب فرما. یا اللہ اسی لاچاراں الہ العالمین. یا اللہ تو چارہ گر ہے الہ العالمین. تو چارہ گر ہے مولا. اسی خالی دامن ہے یا اللہ تو جولی پار چھڑ مولا. یا اللہ جولی پار چھڑ مولا. یا اللہ توڑے حبیب دا تذکرہ ہویا، استی گندی زبان دا تذکرہ ہویا. یا اللہ توڑے قرآن دا ذکر ہویا. مولا کریم استی ناگوانی دا یا اللہ استی نائل اور نہ دیکھ مولا اپنی رحمت دے سب معاف فرما. اپنی رحمت دے سب معاف فرما. مولا کریم معاف فرما. یا اللہ علماء سڑے تک تشریف آندی ہے. یا اللہ اس دور علاقے بچ پہنچن اپنی ضرورتوں کو الہ العالمین آگا پیچھا کر کا الہ العالمین اینا قبول فرما. اور الہ العالمین علم والے دے اینے نال اس علاقے بھی برکت عطا فرما، رحمت عطا فرما. اندیاں مجبوریاں دور فرما، اندیاں لاچاریاں دور فرما. علاقے بھی بہار عطا فرما. علاقے بچ اللہ امن عطا فرما. علاقے بھی صحت عطا فرما. علاقے بھی برکت عطا فرما. یا اللہ رزق دا نزول فرما، رحمت دا نزول فرما. یا اللہ برکت دا نزول فرما. اپنی رضا نازل فرما، اپنی خوشی نازل فرما. ناراضگی سی نجات عطا فرما. مولا کریم مستورات بھی کرم بچ بیٹھی دین الہ العالمین. قال اللہ اور قال الرسول دی صدا سن دین الہ العالمین. ان دی دعا بھی قبول فرما، ان دی مجبوریاں بھی دور فرما، ان دی لاچاریاں بھی دور فرما. الہ العالمین استیاں پینا استیاں ماواں جتنی بیمار ان شفا عطا فرما. یا اللہ جو حاجت مند ان حاجات روا فرما. یا اللہ جڑے دامن اولاد واسطے ترستن یا اللہ تو اپنے حبیب دی برکت نال اولاد
اولاد عطا فرما یا اللہ جڑے با اولاد کیتے نہیں الہ العالمین اولاد بچ اللہ صلاح عطا فرما تقوی عطا فرما یا اللہ والدین دی فرمانبرداری دا جذبہ عطا فرما مولا کریم مجمع بچ جنہاں لوکاں الہ العالمین کوششاں کیتیں دامے در میں سخنے الہ العالمین اس مجلس کو کامیاب کرنے دی کوشش کیتی ہے یا اللہ تو ان دی کوششاں قبول فرما آخرت دا ذخیرہ بڑھا یا اللہ اس علاقے کو امن عطا فرما علاقے کو امن عطا فرما پوری وادی کو امن عطا فرما پورے ملک میں امن اور بھائی چارہ عطا فرما مولا کریم اس مسجد کو دیگر مساجد کو آباد فرما جتنی مساجد ملک بچن دنیا بچن یا اللہ سب کو آباد فرما خانہ کعبہ دی حفاظت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزے دی حفاظت دنیا بھر میں جتا مدارسن مراکزن دینی خانقاہن مسلمانہ دے کارن کاروبارن یا اللہ سب دی حفاظت فرما سب دی حفاظت فرما سب دی حفاظت فرما حضور دے طفیل نال ان دے صدقے نال اس دعا کو قبول فرما اللہم اقضی حاجاتنا یا قاضی الحاجات اقضی حاجات الحاضرین اقضی حاجات السائلین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رحمت